پیر صاحب نے داتا علی حجویری لاہور شریف والے رحمت اللہ تعالی علیہ انہوں دا ذکر کیتا ہے اس شعر دے اندر توجہ نال سماعت فرماؤ لے فیض داتا حجویری تو خواجہ اجمیری کہندے نے لے فیض داتا حجویری تو خواجہ اجمیری کہندے نے ایتھے نہ کسی کامل جو آیا سبنانو عطاواں